گے رب کولو دے یار دینا تے ہانج ڈھان تو پہلے دے یا نیت نماز قیامت منگے رب بان تو پہلے دے تے مقصوم نصیب مسافر دا تے اُندے ران تو پہلے دے کوئی جت ہے عامر رزق خدا دی لہان تو پہلے دے کوئی جت ہے عامر رزق خدا دی لہان تو پہلے دے